دا عاشق بندا ہے تو یورپ دے ویزے پیچھے قادیانی پیا بننا ہے او تو ربوے دی اسپتالاں چو مفت علاج کران دی خاطر قادیانیاں نال یاریاں پیا لانا ہے ساڈے ملک وچ تے او سیاسی بھی وسدے نے کہ جنہاں نے قادیانیاں نو اپنا بہن بھائی آکھیا ہے میرے علی شاہ فرماندے نے حضرت خادم رضوی فرماندے سن کہ جتھے میرے علی شاہ دے بوئے تے بہن والا کتا پیشاب کرے او جا بھی قادیانی نالو چنگی ہوندی ہے اس واسطے کہ او نبی دا وفادار تے ہوندا ہے نبی نال پیار کرنا والے دے دروازے دا کتا تے ہوندا ہے اور تو تھوڑی اور تو ایک چاور دی پلیٹ پیچھے گستاخ صحابہ دے جلسے بھی کامیاب کرے تینوں ایک بوٹی فالتو دے دیتی جاوے تے تو جا کے غیران دے نعرے بھی مارے آنا ہے اور پھر قوم نو دسیا جاندا ہے مولویاں دا سیاست نال کی کام میں کہنا ہے بے وقوفو دنیا وچ مسلمان لٹے جا رہے نے فلسطین تے بمباری ہو رہی ہے کیوں اساں نے کدی بلے واسطے ووٹ دیتا کدی اساں نے شیر واسطے ووٹ دیتا کدی اساں نے تیر واسطے دیتا مولانا ابراہیم دے عرس وچ آن والو بلے واسطے ووٹ دین والیو ایک واری محمد دے مسلح واسطے ووٹ دے کے دیکھو تیر واسطے ووٹ دین والیو ایک واری مدینے دے پیر واسطے ووٹ دے کے دیکھو اور تساں شیر دی کھل وچ لپٹے کھوتے نو ووٹ دتے نے ایک واری محمدی شیر نو ووٹ دے کے دیکھو پتہ رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک